ویڈیو کو لائک کریں اور چینل کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن کے اوپر کلک کریں تاکہ ایسی نوٹیفیکیشن آپ کو جلدی ایس پی سید پروڈکشن فار مور اپڈیٹ لائک اینڈ سبسکرائب دا چینل نبی تو منگلے علی تو منگلے نبی تو منگلے علی تو منگلے جے تھوڑ رہ جائے تے پھر آکھی نبی تو منگلے علی تو منگلے نبی تو منگلے علی تو منگلے جے تھوڑ رہ نبی تو منگلے علی تو منگلے جے تھوڑ رہ جائے تے پھر آکھی جے تھوڑ رہ جائے تے پھر آکھی کسے دے در تے صدا کرن دی جے لوڑ رہ جائے تے پھر آکھی کسے صدا کرن دی جے لوڑ رہ جائے تے پھر آکھی سان نبی دے حوالے کر دے نگاہ علی دے حوالے کر دے سان نبی دے حوالے کر دے نگاہ واللہ تیرے تن تے مندا جے کوڑ رہ جائے تے آکھی واللہ تیرے تن تے مندا جے کوڑ رہ جائے تے آکھی نبی تو منگلے علی تو منگلے جنتا روز کھانے فرشتے روتے کرن جے جھگڑا جنتا روز کھانے فرشتے روتے کرن جے جھگڑا فرشتے روتے کرن جے جھگڑا نبی تو منگلے علی تو منگلے جے تھوڑ رہ جائے تے پھر آکھی علی دا دشمن نبی دا دشمن نبی دا دشمن خدا دا دشمن علی دا دشمن نبی دا دشمن نبی دا خدا دا دشمن نبی دا دشمن خدا دا دشمن تو آپ سارے تجربے کر لے